لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وصحبه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا سيدي يا مكين قلوب المؤمنين. کرم مصطفیٰ دے کرم مصطفیٰ دے دردی غلامی. کرم مصطفیٰ دے دردی غلامی. نہیں اس تو بہتر کوئی نیک نامی. کرم مصطفیٰ دے کرم مصطفیٰ دے تو دردی غلامی. نہیں اس تو بہتر کوئی نیک نامی. کرم مصطفیٰ دے حبشی نبی نال اکھیاں ملایا. حبشی نبی نال اکھیاں ملایا. او کرنی نے گھر بیٹھ کے لذتاں چاہیاں. نہ پیدا کر گئے نہ پیدا کر گئے رومی تے جامی. نہ پیدا کر گئے رومی تے جامی. نہیں اس کو بہتر کوئی نیک نامی. کرم مصطفیٰ دے کرم مصطفیٰ دے. سید نے دسیا اے یاری دا ولے. سید نے دسیا اے یاری دا ولے. وہ بچڑے کو آئیے تے تاں بنے دی گلے. گل سمجھ آئیے تے کہہ دو سبحان اللہ. سید نے دسیا یاری دا ولے. بچڑے کو آئیے تے تاں بنے دی گلے. حیران رہ گئے کوفی تے شامی. حیران رہ گئے کوفی تے شامی. نہیں اس تو بہتر کوئی نیک نامی. کرم مصطفیٰ دے اور تیراں دی بارش تے پانی بھی بندے. تیراں دی بارش تے پانی بھی بندے. او کیتا
حضرت ختم الانبیاء لہو تحیت و ثناء بعد نہایت ہی واجب الاحترام علماء اہل سنت خصوصاً صاحبزادہ والا شان حضور قبلہ پیر عبد الرسول اشرفی صاحب دار البرکات العالیہ، دیگر علماء اہل سنت، عوام اہل سنت، بزرگ دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بندہ ناچیز نو آج بہاول نگر شہر کے اہل سنت و جماعت کے مرکز رضائے مصطفیٰ جامع مسجد کے اندر اہل بیت طہار کی شان کے اندر کچھ کلمات بیان کرنے کی توفیق ملی ہے۔ جل شانہ دی پاک بارگاہ کے اندر التجا ہے، بنا چیز دے دل دماغ زبان نے کہاں غلطی اور خطا تو محفوظ فرما دیا کلمہ حق رکھنے کی توفیق بخشے، جناب محترم سن کے سنا کے عمل کی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، ذکر اہل بیت جلسے دے اس عنوان تے جلسہ رکھے گیا نا چیز حضور کے گھرانے کا انشاءاللہ اس میں ذکر کرے۔ اللہ جل شانہ نے مرتبہ شان عظمت حسین باق رضی اللہ تعالیٰ عنہ اور آپ کے خاندان مرا و برا عطا فرمائے۔ ایک بات عرض کر دیا کہ بندہ جس علاقے میں جس جگہ تے شہر میں پلیا ہوئے جوان ہویا ہوئے گوشت سنبھالی ہوئے وہ علاقہ بندے کو بڑا پیارا لگتا ہے، شوق دا وطن وطن بندے کو بڑا عزیز ہوتا ہے۔ دور بھی گیا ہوئے کہ یار آپ اپنے وطن تے جائیے، وطن بڑی پیاری چیز ہے، اور وطن نالو ایک اور ایسی چیز ہے اندر بہت محبت ہے، وہ ہے دولت۔ وطن نالو زیادہ دولت نال بندے کو پیار ہے۔ وہ کیویں جی کہ دولت حاصل کرنے کی خاطر بندہ اپنا وہ پیارا وطن چھڑ کے تے باہر کے لوکاں تک کوئی چلا جاتا ہے کہ یار میرا دولت لب جائے۔ اچھا تے دولت نالوں بھی ایک چیز بہت ہی پیاری ہے، توجہ ہوئے تے لوگ پڑھ دے انشاءاللہ علیہ۔ دولت نالوں بھی ایک چیز بہت ہی پیاری ہے، وہ کیڑی ہے؟ اس کا نام ہے جان۔ والی صاحب کیویں ہسپتال ہوئے نا بیٹا تے باپ کہہ رہا ہوتا ہے، اگر باپ ہوئے تو بیٹا کہہ رہا ہوتا ہے ڈاکٹر صاحب میری جنی دولت لگتی لا دے پر میرا بیٹا بچنا چاہیے۔ پتہ چلے دولت کا کوئی مول نہیں، جان دے دی۔ وطن نالو دولت زیادہ اہمیت رکھتی ہے تے دولت نالو زیادہ پیاری ہے جان۔ بولو تو صحیح کہہ رہے ہو سبحان اللہ۔ جان نالو بھی ایک چیز بہت ہی پیاری ہے۔ اللہ اکبر جل شانہ۔ جان نالو ایک چیز بہت ہی پیاری ہے، وہ نام ہے عزت۔ امام غزالی فرماتے ہیں سلوۃ العارفین شریف کے اندر کہ اگر ڈاکو نے کوئی رستہ روکیا نا تو دونوں کے ابھی پیسے دے ہوئے تو دونوں جان تو مار دینا، تو پیسے دے دو دولت دے دو جان بچا لو۔ اگر انہیں کہے بھئی عزت دیو نال توڑیاں کھانا لیا نے عورتوں نے پردہ دار عزت دے نہیں تو جان تو مار دینا۔ ہن گرو فرماتے نے عزت نہ دئی جان دے دے بھی شہیداں وچ نہ لکھیا جائے۔ اللہ کا خیر ہوئے سبحان اللہ۔ دوسری بات وطن نالو جان بہت پیاری، وطن نالو دولت زیادہ پیاری ہے، دولت نالو جان دے جان نالو عزت بہت ہی پیاری ہے، تو عزت نالو بھی ایک چیز بہت ہی پیاری ہے۔ عزت نالو بھی جڑی بہت ہی
सवारी करने वाले इन्नी अजमत इन्नी शान है। पर याद रखना ऐन 8 तारीख को 9 ਨੂੰ हज ਹੁੰਦਾ ਤੇ 8 ਨੂੰ हुसैन पाक मक्का ਛੱਡਣ ਹੈ। 8 तारीख ਨੂੰ हुसैन पाक मक्का ਛੱਡਣ है। मदीने जैसा कीमती वतन बेशक मेरा तेरा ते वतन ही कुछ भी नहीं ना यार। असा ते भज भज सुभान अल्लाह सोने साडा ते दिल मदीने सानू सारिਆਂ ਨੂੰ मदीने ले चल यानी कि साडी तो ठार ही हो। पर हुसैन पाक रज़ी अल्लाह ताला नो सरकार मदीने जैसा सोना वतन नाने दा प्यारा घर शहर बार हर चीज छड़ के ते खाना काबा इन्ना अजीम घर जेड़ा रूए जमीन तू अफजल सारियां चीज़ां नालों ते सोनिया ओनू छड़ के हुसैन पाक किधर होंदे पैने दीन दी खातर बेशक अल्लाहु अकबर जल्ला शानो। पता चलिया हुसैन पाक दी निगाह दे अंदर दीन दी शान इतनी ऊंची सी कि जिन्ने उतू मक्के जैसा वतन कुर्बान है बेशक मदीने जैसा वतन कुर्बान है। ये बुजुर्ग जिन्ने साडे ना बड़े उन्हां लोगों ने जो दीन हासिल कीता ते फिर यो अपने वतन कुर्बान करके जिस तरह मेरे पीर गौस पाक रज़ी अल्लाह ताला अन्हु सरकार आप दी अम्मा जी कहन लगी ला पुत्र जा दीन हासिल कर भेजे मदरसे विच ते फरमान लगी हुण तेरी साडी मुलाकात क़यामत में होवेगी। अल्लाहु अकबर जल्ला शानो। एह दीन मुस्तफा दी बरकत मैं उस दीन दी गल कर रहा जिस दीन के मदरसे च आपां बैठे हां। सोहणिया ओए दुनिया दे याद रख दुनिया दे जिन्नियां मर्जी दौलतां इकट्ठियां कर पर हुजूर दे दीन दे मदरसे दे अंदर बैठ के ओए एक दिन दरवेशां नाल और तालिब इल्म दीन वाले नाल लंगर खा ले कसम खुदा दी 1000 साल दी इबादत नाल सवाब ज्यादा हो जाना। ये दीन दे मदरसे दी इतनी शान है। पर बात याद रखना हुसैन पाक बहुत अजमत वाले बड़ी शान वाले भाई दीन पाक दी है शान हुसैन पाक नालों बात क्यों मौलवी साहब अगर हुसैन पाक दी शान दीन नालों ज्यादा होंदी फिर दीन कुर्बान कीता जाना सी हुसैन पाक को बचाया जाना सी। ये ते हुसैन पाक दीन तो कुर्बान हो गए दीन तो कुर्बान हो गए। पता चलिया सोने नबी दी बारगाह विच दीन दी कदर व कीमत इन्नी सी कि जिंदे तो हुसैन वर्गे हीरे भी कुर्बान हो गए जवान अली अकबर वर्गे शहजादे कुर्बान हो गए। ता और वो हीरे ते कुर्बान होए साडे बुजुर्ग फरमाते ने कि हुण तक अल्हम्दुलिल्लाह असां भी बयान यही करते रहे कि अल्लाह के फजल करम नाल हुसैन पाक सफर करने वाले सन उन्हां दे अगरचे इम्तिहान आए मुसीबत आई परेशानियां आई लेकिन वो सफर करने वाले सन। और मेरे बुजुर्ग फरमान लगे नहीं बेटा हुसैन पाक साबिर नहीं सन। मैं कहा जी अकरम परेशान हो गया भाई क्यों हुसैन पाक क्यों नहीं साबिर जिवें तुसां परेशान हो गए भाई आपने कहा भी ठीक है जो बुजुर्ग गल लिखे वो ठीक है लेकिन मैं आखना भी साबिर नहीं है क्यों जी जरूर हो क्यों अभी साबिर हो होता है जिंदे ते कोई जुल्म करे जो को ताकत ना रखता हो लड़न दी तो सबर कर जाए। साबिर हो होता है जिंदे ते कोई जुल्म करे तो उहदे कोल ताकत ना होवे लड़न दी और सबर कर जावे माड़ा होवे सबर कर जावे ओनू आखदे ने साबिर। ते साडे ते सखी हुसैन जिन्हां दे घरों मलायक दी मोहर लगदी सी जिन्हां दे घरों वली जमदे मौला अली दी मोहर लगे ते वली बनदे ते वली दी ये शान है एक उंगली दा इशारा करे ते जग उल्ट जावे। आज साडे दाता अली जवेरी मेहर अली बाबा फरीद इन्हां दी इन्नी शान के उंगल दा इशारा करन ते आशिक कायद दे पासा पलट देन ते की ख्याल है जे सखी हुसैन जोर लांदे ते करबला विच यजीदियां नु जमीन विच नहीं सी गरक कर देना बेशक आ जमीन विच गरक हो जाने सन आपने जोर नहीं लाया मारे नहीं सन तो आप कोई कमजोर नहीं सन मारे नहीं सन ताकि आप पर जुल्म होता तो आप सबर कर जाना नहीं मुर्शिद मेरे फरमाते ने कि पुत्र आप साबर नहीं साबर दूध एक मकाम है वो आप नाम मिलता है वो की आप आशिक सन सखी हुसैन आशिक सन आशिक सन साबिर नहीं किवें जी आयो ना शहादत नु चुम के गले लगाया अपना जवान पुत्र खुशी नाल दिता सोहणे रब्बा तू राजी होना अली अकबर लेकर राजी ते सानू होर
سونے اور محمد نے کہا دیو سانو اور کی چاہیے قاسم دی جوانی قربان ہو جائے مولا سونے حسین نے تو راضی ہو جائے اور کی چاہیے آپ خوشی نہ کیونکہ صحابہ کرام تے مدینے میں چون لگے حسین پاک کو روکتے رہ گئے نہ جاؤ سونے ہو نہ جاؤ آپ خوشی نہ فرمایا نہیں یار دی خاطر بھائی اپنے تن نو کٹا دیے جسم نو سر نو تن نالو کٹا دیے تے ایدا نال عشق ہے یہی تے راز سی جڑا آپ نے نہیں کھولیا بول تے صحیح ورنہ طاقت آپ دے کول ہے سی طاقت الحمدللہ کون آ سکتا ہے یہ تے ساڈا چھوٹا جا ولی ہوے تے اونوں کوئی ماں دا ہاتھ نہیں لا سکدا اور اگر اپنی طاقت وکھان تے ہون داتا علی جوہری ورگے بابا فرید ورگے کئی لوگ ہی نہیں آئے انہاں دے نال مقابلے کرتے ہیں انگلی دے اشارے تے ہے پڑھا تو سٹ دیندے ہیں تے ثابت ہویا حسین پاک کول طاقت ہے سی پر آپ نے زور نہیں لایا شہادت نو آپ نے گلے لگایا آپ نے خوشی دے نال تا سخی سلطان کو سرکار نے یہی گل تھا آج سن عاشق سوئی
رب دی رضا دی خاطر جڑے جان دے جان میرا سونا مولا فرماؤں وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جڑے میری راہ دے اندر نظرانہ جان دے جان قربان ہو جان قتل ہو جان اللہ فرماتا انہاں نوں مردہ نہ آکھیا جے توجہ یار انہاں نوں مردہ نہ آکھیا جے نہ مردہ نہ آکھیا جے بل احیاء بلکہ وہ زندہ نے او زندہ نے کون رب دی رضا دی خاطر جان دین والے آپ سوچ یار دوستا ادھر ویکھ یار ساڈا حسین رب دی رضا دی خاطر اپنی جان دا نذرانہ پیش کر کے گئے نے اپنے خاندان دا نذرانہ پیش کیتا ہے مت سمجھی کہ حسین کسے تخت دی خاطر حسین بادشاہی دی خاطر لڑ گئے سن نہیں انہاں نوں بادشاہی نہیں سی چاہیے اگر بادشاہی چاہیے ہوندی تے وڈا بھرا امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے ہتھی دے بادشاہی سیدنا امیر معاویہ دے سپرد کرن دے نے اگر بادشاہی چاہیے ہوندی تے حسین کہہ دیندے بھائی جان اساں انہاں نوں بادشاہی نہیں دینی بادشاہی سانوں چاہیے آپ کہندے نے نا نا اگر میرے نانے دی امت اکٹھی ہو جائے صلح ہو جائے سانوں ہور کی چاہیے او سن سخی حسین جڑے دنیا دی خاطر نہیں او خدا تیرا بھلا کرے دوست ادھر ویکھی ساڈا حسین دنیا دی خاطر نہیں او تے یزید پلید ہوئے یزید دے اندر خرابیاں آئیاں نے حسین پاک کہنے لگے اہو جہا بندہ میری نبی دی امت دا راکھا نہیں بن سکدا جن دے اندر ایویں دیاں خرابیاں ہون کہ شراباں پین والا ہوئے رڈیاں دا ڈانس ویکھن والا ہوئے برائیاں کرن والا ہوئے اے میرے نبی دی امت دا بادشاہ نہیں بن سکدا آیا مسلمان سخی حسین پاک تلوار لے کے کھڑے ہو گئے نہیں ایویں دا بندہ سانوں نہیں چاہیے پتہ چلیا آپ بادشاہی دی خاطر نہیں سن لڑے آپ مطالبہ کرتے سن اے بندہ نہیں فاسق بندہ نہیں چاہیے نبی دی امت واسطے کوئی حضرت سیدنا فاروق اعظم تے مولا علی ورگا بندہ چاہیے سونے بار والے برباد ہوندی ہے تے مہمان دوروں آیا شرف شریف شیر ربانی دی نگری دا رہن والا شیر ربانی جڑا شرف دا بیتاج بادشاہ سی نہ چیز اور نہ دے قدمہ ٹکڑے کھان والا آپ دے درد فقیری آپ دے درد ٹکڑے کھا کے انہاں دے مدرسے وچوں تعلیم لینے والا تیرے سامنے حاضر خدمت بیلیا مہمان دی گل سن کے چنگی لگے تے سبحان اللہ کہن نال شان وچ فرق نہیں پینا رب دا نام بلند کرے شان ہور ود جانیاں ادھر ویکھ سخی حسین دا ذکر کرنا چاہنا پہلے میں جناب دی سخاوت تیرے سامنے رکھاں تبرک اور برکت واسطے تھوڑیاں باتاں عرض کردا جاواں سجنا میرے سخی حسین پاک دی سخاوت دی کیا بات ہے یار میں ایک کتاب پڑھی امام غزالی سرکار دی زندہ نام تانوں پہلے دس چکے ہوں سلوۃ العارفین آپ سرکار لکھ دے نے امام حسن تے حسین تے آپ دے بھائی چاچے دے بیٹے حضرت عبداللہ بن جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار سارے اخباراں کسے کام دے سلسلے دے اندر جنگل گئے نے ویکھیا جنگل دے اندر آپ صبر کردیاں بھوک دے پیاس نے ستا لیا بھوک بڑی لگی ہوئی ہے کہنے لگے یار کوئی مکان ویکھو جنگل وچ گھر والا ویکھو کہ روٹی لگ جاوے آپ چل دیا سفر کر دیا ویکھیا ایک کلا مکان وچ ایک ضعیفہ مائی بیٹھی ہوئی دروازہ کھڑکایا مائی صاحب آواز دیتی آن والے کون ہے اندر آ جا میں وڈیری ہوں آپ کون ہے آپ سرکار
تشریف لے کے اندر کہندے اما جی اساں بھوکے ہاں پیاسے اج سانو کھانا کھوا دے مائی صاحبہ کہندی اللہ دے بندے میرے گھر دے اندر تے فقر و فاقہ ہے مال کوئی نہیں اما جی جو کچھ بھی ہے اج کھوا کدی ویلا آیا تے سخی دے کوئی رنگ چھڈن گے تشریف فرماؤ جان 72 بارہ پڑھ دے اور سبحان ربی الاعلی مولا ادھر تیری عبادت رکی رہی ہے کہ سخی حسین میں ڈالج پا لے مول واپس موڑے گا 72 تسبیحاں کی خاطر 72 جانا تیری رات قربان کر چھڑے گا او شہزادہ حسین لجپال رضی اللہ
آپ کہنے لگے اما جی دس میرے بھائیوں نے کی خدمت کی تھی انہیں اینا ہدیہ دیتا ہے آپ سرکار نے کیا بڑے پہلے نے 1000 دوسرے نے 2000 روایت لکھن والے امام غزالی نہیں اور میرے ورگا مولوی نہیں سجنا اینی عظمت شان دے مالک سن جنہوں میرا حج دی رات چھویں آسمان دے میرے مدنی لجپال آقا صلی اللہ علیہ وسلم سرکار نے موسیٰ کلیم اللہ دے سامنے پیش فرما کے میرے آقا فرماتے نے موسیٰ تیری امت وچ میرے غزالی ورگا بھی کوئی ہے سی تواڈی امت وچ میرے غزالی ورگا بھی کوئی ہے سی اینی شان امام غزالی او امام غزالی حضرت موسیٰ علیہ السلام نے اظہار فرمایا سونیا پھر بہاؤ تے صحیح کیڑا تواڈا غزالی آمنا سامنا ہوئے حضرت امام غزالی سامنے آئے جدو آپ سامنے آئے حضرت امام غزالی نو ویکھ کے آپ دی روح مبارک وحدہ لا شریک مولا سونے نے پیش فرمائی سونے مدینے دے تاجدار دے آکھن دے حضرت موسیٰ کلیم اللہ دے سامنے جدو پیش ہوئے نے حضرت موسیٰ کلیم اللہ نے نام پوچھیا دس غزالی تیرا نام آپ کہندے نے محمد بن محمد بن محمد بن محمد اپنا نام پوچھے سی آپ نے دادے دا بھی دس دیتا پردادے دا بھی اودے باپ دا بھی اودے باپ دا بھی دس دے گئے نے موسیٰ کلیم اللہ کہنے لگے تیرے کول تیرا نام پوچھے تو اما بھی دسی جا رہے ہیں عرض کر دے نے یا رسول اللہ جا حکم ہوئے تے جواب دے اجازت ہوئے تے میرے آقا فرما دے نے ادب نال نبوت دی بارگاہ بے ادبی نہ ہو جاوے عرض کر دے سونیا جدو رب سونے نے تانوں پوچھیا سی اے موسیٰ تیرے ہاتھ وچ کی تساں کہہ دیندے میرے اللہ سونیا اے سوٹا ہے اے یا اساں اے نہیں کہہ دیندے جدو اللہ نے فرمایا تلک بیمینک تیرے ہاتھ وچ کی ہے موسیٰ تساں کلا اے الفاظ بول دیندے یا اساں اے میرا سوٹا ہے اے سوٹا ہے نہیں گل آپ نے کہا میرے مولا میرا سوٹا اے دے نال میں بکریاں دے پتے چھاڑنا رات نو مینوں کم دیندا ہے آپ 4-5 الفاظ کیوں ود بول
बेलिया वो दुनिया नाल प्यार नहीं सन करते, उन्होंने जो रब की राह से आवे वंड दो सोने के नाम का, सोने का नाता लग जाए वंड दो। ये तो अज बेलिया तेरा मेरा ख्याल हो गया कि अज जिंदे को दुनिया की दौलत होगी वो कामयाब नहीं, जिंदे को मेरे नबी के दीन वाली दौलत होगी वो कामयाब है। नबी सोने के दीन वाली दौलत होवे वही बंदा कामयाब है। और दुनिया के हज़ार बंदे को वाधू रही, अगर दुनिया की तारीफ मदनी लाजपाल किसी वक्त की हो साबित करनी नहीं। सोने जो होता यार और भी दुनिया होती सी ना जवान चल रही, किधरे साहबा खूब खरीद के दे देता है, किधरे जंग 70 ऊंट, किधरे ऊँटा दिया कतारा जनाब है तो उन्होंने सखावत मौला अली की सखावत एक निक्की जी दसा सामने यार है अल्लाह अकबर जल्ला शानो मेरे मौला अली लाजपाल सरकार एक बार ना आपके कोल ऊँटा की कतार सी ते आपने गुलाम ने मुहार पड़ी तो आप चलते दिन लगे राह च सवाली ने सवाल किया, सवाली रब के नाम से रोटी चाहिए, रब के नाम की रोटी। आप जल्दी ना अपने गुलामों के जल्दी जा रहे रोटी दे जल्दी कर। वो गुलाम दौड़ के गया कहता हजूर और रोटी तो जी है वो ऊँट के खजावे के बची हुई, ऊँटा की कतार जाती पी ना वो ऊँट के खजावे के बची। आपने क्या हो देर ना कर हजूर ऊँट बहाना पैना थले बहा के तो फिर खोलनी तो कटना पैनी है रोटी पिछू। कहते नहीं यार इनका तू खजावा नाल दे दे, खजावे सही दे दे फकीर ओ हजूर जड़ा खजावा है ना ओ ते ऊँट दे नाल बचिया है। अल्लाह अकबर तवज्जो ओ यार बात समझ आ, खजावा ऊँट दे नाल बचिया है। आप कहने लगे हो जा बेलिया ऊँट भी नाल ही दे जल्दी कर फकीर को इना चरबूए तो नहीं खिलाड़ी दा ऊँट भी नाल दे रोटी बची हुई ओ ऊँट कतार पिछले सनों कड़िया ते ऊँट जनाबे वाला इधर देख लैन टुट जानी है। इमाम गजाली फरमान अमाना ओ मौला अली सरकार फरमाते ने जा सजना ओए ऊँट कटिया लैन टुट जानी इन्ना चर फकीर इंतजार की करेगा सारी कतार ही दे ऊँट रोटी मंगने आया सजना मौला अली कुल रोटी मंगी सवाल किया साइल ने रोटी चाहिए रोटी लैन आया ऊँटा की कतार ले जाते उन्होंने सखावत का हाल सी। आ सखिया मैं गल करा एक सहाबा कराम दी शान ते हुसैन दी मुहब्बत मेरे पाक नबी दा यार कितनी मुहब्बत करते सन आले रसूल दे नाल। इधर वेखी सखी हुसैन लाजपाल हजरत इमाम हुसैन रजी अल्लाह ताला अन्हु सरकार ते हजरत अबू हुरैरा रजी अल्लाह ताला अन्हु सरकार एक बार मदीने शरीफ के जनाजे तो वापस आउंदे पए तारीख दमिश्क मुहद्दिस इब्न साका रहमदी जिल्द नंबर 42 के अंदर ये बात मौजूद है। मेरे आका मदनी लाजपाल फरमाते ने आना ना सुन नबी के यार हजरत अबू हुरैरा फरमा रहे ने एक बार आसी जंगल जनाजा पढ़ा के वापस आए रस्ते के अंदर इमाम हुसैन थक पे एक थां ते आराम करने लग पे। इमाम हुसैन पाक ने पैर थल्ले लमका के बह गए एक पत्थर के उत्ते सखी हुसैन के पैरों ते हजरत सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु अपनी दस्तार मुबारक लाइए हुसैन पाक के पैरों ते खट्टा प्यार सी वो साफ करने लग पे। अपनी दस्तार दे नाल खट्टा साफ पे कर दे हुसैन पाक ने जल्दी नाल पैर पीछे खिंच ले एडा बड़ा सहाबी हो गए मेरे पैर अपनी दस्तार नाल मेरे कदम पे साफ कर दो खैर। हजरत अबू हुरैरा फरमान लगे हुसैन तेरी तेरी शान में सुनिए सोने मदनी कोलो अगर इन्हां लोकां नूं पता लग जाए तोड़ा कदम जमीन ते ना आउण देण दे तुहानूं मोढियां ते उठाई फिरनगे। इन्नी अजमत शान मेरे नबी दे यारां दी वे। एक बार सखी हुसैन लाजपाल दी बारगाह दे अंदर मैं अर्ज करना चाहना ओए सैयद ज़ादियां नाल कितना प्यार करदे सन नबी पाक दे यार ही
سجدہ سن ادھر مولا علی دے صاحبزادے نے ادھر سیدہ خاتون جنت دے لخت جگر میں ادھر نانا بھی رسول حضرت درویش ایمان نبی پاک دے پیارے یار حضرت فاروق اعظم دی گل سنا حضرت فاروق اعظم سرکار دے پتر عبداللہ بن عمر سرکار آپ ایک بار بازار وچ چلدے نے سخی حسین یا سخی حسن پاک سن نال چلدیاں گل بن امام حسن پاک دا نام ہے آپ چلدیاں حضرت فاروق اعظم دا پتر آپ تو اگے نکل پئے اگے چلن لگ پئے تے سخی حسن پاک پیچھے ہو گئے آپ نے بازو تو پکڑیا حضرت امام حسن نے حضرت فاروق اعظم دے پتر نو بازو پھڑیا تے پیچھے کر دیتا امیر المومنین خلیفہ وقت نے حضرت فاروق اعظم انہاں دے بیٹے نو پیچھے کر کے امام حسن کہنے لگے او تساں ساڈے غلام ہو تے غلاماں دی شان نہیں اگے چلنا پیچھے چل ساڈے پیچھے چل اگے نہ چل پیچھے ہو جا او بھی جوان سی آن کے اپنے ابا جی نو شکایت نہ دے ابا جی علی یاراں دے وچ میری بےزتی ہو گئی ہے کیڑی اے امام حسن پاک نے میرے باتوں پھڑ کے پیچھے کر دیتا ہے اے تساں ساڈے غلام ہو پیچھے چلیا کرو اگے نہ چلو آپ کہنے لگے انی گل کیتی نہیں ہے ہاں میرے پترا میں فیصلہ پھر کراں گا پہلے انج کر قلم لے دوات لے اے ورقہ لے جا جلدی دے نال امام حسن نو کہے جیڑی گل اگے کیتی جے تساں ساڈے غلام ہو لکھ کے دین واسطے تیار ہو لکھ کے دین واسطے تیار ہو آپ چلے گئے جا کے اندر حضور والا میرے ابا جی کہنے نے جیڑی گل تساں کہیے کہ تساں ساڈے غلام ہو اے گل لکھ کے دین واسطے تیار ہو کہنے لگے ہاں ایک وارا نہیں ہزار وارا میں لکھ دینا تساں ساڈے غلام ہو تیرا ابا بھی ساڈا غلام ہے تساں بھی ساڈے غلام ہو آپ نے لکھ دیتا جدو پتر لے کے آیا کوئی لو ابو جی میں لکھا کے لے آندا آپ فرماندے نے پترا سن لے جدو تیرا باپ دنیا تو جاوے امیر المومنین اینو کفن دین لگیو تے اے رکا میرے کفن دے وچ رکھ دئی جدو منکر نکیر سامنے آن گے میں بخا دیاں گا ویکھو میں تے نبی دے گھر دا غلام توجہ ہے سونے ابے ادھر علاج پال یار کنی محبت کرتے سن آلے بیت نہ وہ آلے بیت سرکار نہ حضور دے یار کنا پیار کرتے سن قسم خدا دی کدی کتاباں کھولے تو حیران ہو جاویں پر افسوس ہے یار کدی جے کتاب ملے تو ابو اوے لوط بن یحییٰ ابو مخنف اوے اونی روایتاں نہ پڑھ کے روایت پڑھے تے حضرت امام جعفر صادق ورگے دی روایت پڑھ حضرت امام جعفر صادق ورگے دی روایت پڑھ میں آخری کی روایت اہل بیت دی محبت دی پیش کر کے میں جناب حسین پاک سخی لاجوال کی شہادت کا ذکر سنا کے اجازت چاہنا بول دو اپنا سبحان اللہ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ سرکار امام محدث مقدسی رحمت اللہ تعالیٰ علیہ آپ اپنی کتاب نسب الاصحاب دے اندر میرے نبی دے یاد ابن بیت دے اندر وجود پہ سجنا حضرت امام جعفر صادق آپ اپنے گھر دے اندر اپنے آستانے سے تشریف فرمانے ایک عروہ نام دا بندہ آیا وے آپ کے عرض کردہ وے آپ دی تلوار سامنے
صدیق آندے ہو آپ کہتے ہیں نعم الصدیق نعم الصدیق ہاں ہاں میں صدیق آنا میں صدیق آنا میں صدیق آنا تے جڑا ابو بکر نو صدیق نہ آکھے رب دی دنیا تے نہ آخرت وچ کسے گل دی تصدیق نہیں کرے گا امام جعفر صادق دا بیان علامہ مقدسی رحمت اللہ تعالی علیہ بیان فرماتے پے نہیں آپ کہندے نے جڑا ابو بکر نو صدیق نہ آکھے اللہ دے کسے قول دی تصدیق نہیں کرے گا نہ دنیا اندر نہ آخرت او سن نبی دے یار تاک نہ میں کون ایویں تے نہیں ہویا وے زمانہ حسین دا ہویا وے زمانہ بول بول آخری بندے تک آواز آوے ایویں تے نہیں ہویا وے زمانہ ہاں ہاں ایویں تے نہیں ہویا وے زمانہ بھئی ایویں تے نہیں بزرگاں نوں معافی نوجوان ڈلا کے کہہ دیو ایویں تے نہیں ہویا وے زمانہ تا بھئی ایویں تے نہیں ہویا وے حسین دا بڑیاں شاناں والا اے نانا حسین دا بھئی بڑیاں شاناں اگر بات میری ہوندی ہے تے ہاتھ چاہ کے آکھ دو بڑیاں شاناں والا اے حسین دا بھئی بڑیاں شاناں نانا حسین دا ایک غلط کرنا چاہنا درویب میرا سخی حسین لجپالی جدو سارے سید داریاں دی شہادت ہو گئی نے سخی حسین پاک دا وقت قریب ہے آپ جامع شہادت روز فرمان واسطے تیار نے اوے سجنا عشق دا جامی او یارا چمکے گلے لگا کے قسم خدا دی محبت دے نال عشق دا جام شہادت والا سخی حسین چمکے سینے نال لا کے جدو آپ نے تیاری فرمائی ہے آپ سید دادیاں نوں وصیت فرمانے نے میرے جان تو بعد کوئی بال نہ نکلے کسے دی خیمے وچ رون دی آواز نہ آوے نا نا رونا نہیں کیوں روندے اوے سجنا جدو شہیداں نوں رونا جائز نہیں شہید ساڈا سخی حسین زندہ ہے تے زندہ نوں رویا نہیں جاتا زندہ دا صرف ذکر کیتا جانا کیوں میرے نبی دے غلام حضرت حادثہ بخاری شریف دی حدیث ہے آپ دنیا تو انتقال کیویں کیتا ہے شہادت ہو گئی جدو آپ دی شہادت ہوئی تے آپ دی اما جان میرے نبی دی بارگاہ چاہی عرض کر دی یا رسول اللہ میرا پتر حادثہ شہید ہوئے نے دسو میرا پتر شہید ہو کے جنت گئے نے یا جہنم گئے نے حادثہ دی ماں پوچھن دی کی لوڑ اس واسطے پوچھنی ہے کہ میرا پتر جہنم گیا ہے شہید ہو کے پھر میں ورنے پاواں گی رواں گی میں پاواں گی ہائے میرے پتر دے مقدراں تے رواں گی کہ تساں فرمایا تیرا پتر شہید ہو کے جنت گیا ہے پھر میں روندی نہیں
پئی سی پوچھتے نے تساں آواز دینے والی کون ہو آپ نے کہا میں حسین دی صاحبزادی سکینہ حضرت سہل کہنے لگے میں تیرے نانے پاک دا صحابی سہلا ایسا اوکھے ویلے وچ دسو کہ میرے کول مدد ہو سکدی ہوے کیڑی مدد تواڈی کر سکنا سیدہ کہنے لگیاں اگر مدد کر سکنا ہے تے کر دے کی کراں جا شمر نو کہہ دے میرے ابا جی دا سر ساڈے تو فاصلے وچ کر دے دور کر دے کیوں سارے جدیدیاں نے میرے ابا جی دے سر والے ویکھنا جدوں سر نال ہوے گا قافلے دے او میرے ابا جی دے سر والے ویکھنے کدھر ساڈے پردیاں تے نگاہ نہ پے جاوے ایک کر سر اگے کرا دے تاکہ ہر بندہ سر لے ویکھدا رہ جائے گا اساں چپ کر کے گزر جاواں گے انہاں دا مقصد ہے حسین دے سر لے ویکھنا میرے ابا جی دے سر لے ویکھنا ساڈے تے نگاہ نہ پوے گی اے چھوٹی بالڑی دی غیرت دا اے حال ہے او جڑیاں اے گلاں دیاں نے بندے دے وچ وی غیر بندے دی نگاہ نہ پوے اوے اللہ دے بندے انہاں گھوڑے دی لت نوں جفا پانا سی بے شک ابا جی دی لت نہیں نظر آئی ابا جی دی لت نوں جفا پا لے ایویں نہ کر کے لیا روایتاں شیعہ انہاں پرلی برادری والیاں دے نال ساڈے کول روایتاں امام زین العابدین دی علیہ یا امام احمد رضا نے دسیا ہوئے یا امام غزالی نے دسیا ہوئے یا امام ابن حجر حیثمی مکی شافعی رحمۃ اللہ تعالی نے انہاں نے بیان کیتا ہوئے تو آخ یار ہاں انہاں بیان کیتا ہے تے پھر اساں من لینے پر وے سخی حسین پاک جب شہید ہو گئے آپ گھوڑے تے چڑھ کے قسم خدا دی انہاں باطل والیاں دا مقابلہ کیوں آپ نے اس واسطے زور نہیں لایا کہ وقت پورا ہو گیا سی آپ دے جان دا آپ سرکار نے جب شہادت کو چوم کے گلے لگائے آخری سجدہ سر تے کیتا وے سجدہ زمین دے سر سجدے وچ رکھیا وے تے کہندا سخی سلطان سلطان باؤ سرکار آندے نے عاشق بنی کہ عشق کماوی دل رکھی مانگ پہاڑا چپ کے شہادت نو گلے لانا چاہتے سن تے کوئی روئے زمین دے ماں دا باب ثابت نہیں کر سکتا کہ سید زادی باہر آن کے خیمے تو رونا شروع کر سکتا ہوئے نا اچھا لے آؤ تے قرآن پڑھنا آئیاں سن جی جی جدو سخی حسین سر لے دیتے وقت قرآن پڑھ کے دسے ہیں کہ حسین قرآن نال سی قرآن حسین نال ہے قرآن تو حسین کا سر قربان ہوئے یزید بے ایمان فاسق سی بے حیا سی اور کمینہ شخصیات
जित की। मैं कहा चलिया जेड़ा शहीद हो जो हज जाता है आहो, मैं कहा जालमा खुदा का खौफ कर कि हरदा होवे जेड़ा अपने मौकफ तो हट जावे, हटदा हटदा होवे जेड़ा अपने मौकफ तो हट जावे। सखी हुसैन दा ते सिर कटी गया और अपने मौकफ से कायम रहे ने, कायम रहे ने। ते ना ना कोई आखना है हुसैन दी चौक उजड़ गई, मैं कहा नहीं खुदा तेरा भला करे। आज जेड़ी चौक विच आपां बैठे आ ना सारी हुसैन दी चौक है। शिमर लैके जाता मैं सिर्फ शहीदा जिंदा की गल सुना देना आपके बेटे तो। आप कह लगे शिमर ने एक बार रस्ते च चलने राज एक भाई साहब ने काफला रोकया, माई कहती काफले वाले हो थोड़े विच को हकीम है, हकीम मेरा पुत्र बीमार है, आखिरी सांस होता इलाज कर दे। सखी हुसैन शिमर जल्दी नाल बोल के कहने लगा ओ माई साहब जा चली जा रा छड़ दे ए ते हुसैन पाक ओना दे शहीदां दा काफला सारे शहीद ने, एक बेटा ओना दा बच्चा बीमार है, इत्थे हकीम कोई नहीं, जा चली जा ए ते अगे सताए होए ने जालम में कहंदे। एनी गल कीती इमाम ज़ैनुल आबिदीन फरमान लगे अम्मा जावी ना हकीम है हुसैन दा पुत्र ज़ैनुल आबिदीन जिन्ना दा नाम अली सी है ने। आप कहने लगे हकीम है ने, आप कह मैं तेरे पुत्र वास्ते दवाई तजवीज़ कर देना, मैं दवा देना तेरे पुत्र नूं। माई साहबा कहंदी आ जदों आप टुरन लगे ने घरों माई दी बेटी आई आंदी अम्मा आजा घर आजा जिंदे वास्ते हकीम लभदी फिरनी है। ओ मेरा भाई ते इंतकाल कर गया वापस आ जाओ। इन्नी गल हुई है ते आप कहने लगा भाई साहब कहंदी आ सखियो जा चले जाओ, एवें तुहाडे काफले वाले नूं मैं रोक के परेशान कीता है, इन्ने परेशान तुसां के पता नहीं किन्नी परेशानी है चो जाओ चले जाओ तुहाडा राह रोकी रखे। पर इमाम ज़ैनुल आबिदीन फरमाउंदे ने अम्मा अज शिमर ने जो आखे ते हकीम कोई नहीं, मैं सखी हुसैन दा पुत्र हकीम है आ तेरे पुत्र दा इलाज करना है। कहने लगी मर गया दा केड़ा इलाज हुंदा वे, आदरे मर गया दा इलाज करिए ते ताई ते पता चलना असां कौन असां मरिया दा इलाज करांगे। आप जदों इमाम ज़ैनुल आबिदीन सरकार तशरीफ ले गए जाके भाई साहब नूं कहंदे ने दस कित्थे तेरा पुत्र, अहे रूह निकली पई है। आपने दुआ फरमाई है मौला दी बारगाह दे अंदर शिमर वेखण लिया है, मौला दी बारगाह च दुआ कीती ते माई साहबा दा फौत होया बेटा ओ उठ के बैठ गया वे। जदों बेटा जिंदा होया वे शिमर कहन लगा ज़ैनुल आबिदीन अगर इन्नी ताकत तेरे कोल है वे, इन्नी ताकत मुर्दियां नूं जिंदा करन वाली रखदा है, फिर तेरा अब्बा शहीद होए अपने बाप नूं जिंदा नहीं कर सके, अपने भाई अली अकबर नूं जिंदा नहीं कीते, अगर कर जू सकदा है उन्हां नूं क्यों नहीं कीते, ओनू मुहम्मद नूं क्यों नहीं जिंदा कर सके, कासिम नूं क्यों नहीं जिंदा कर सके, अब्बास तेरा चाचा शहीद होए उन्हां नूं क्यों नहीं जिंदा कर सकिया। अगर करन दे ते माई दे पुत्र नूं जिंदा कर छड़ी। आप आंदे ने बदबख्ता ओ जिंदा उन्हां नूं कीता जांदे जेड़े मर जांदे। साडे
میں دینے گیا دینے کشمیر میرا پیار سی 10 محرم دینے تو لگیا اتنے راہ ڈکیا پہ وہ کسی میری چھری کسی کا چلی چاہوں ماریا زخمی ہوئے لوگ میں کہ یار یہ کی گل ایک بدل میں بلایا اور میں کہا بھائی ہے کہ اے حسین پاک کو سٹا نہیں سی بچی آپ سنت پوری کر رہے ہیں میں کہ یار ٹھیک ہے یہ تو دسو تساں عاشق آئے جی اصل تو انہوں نے عاشق آ تو وہ سنت پوری کر رہے ہیں انہوں نے اتنے بچیاں سن میں کہ مان لینا انہوں نے اتنے بچیاں اتنے بچے تلوار زخم ہوئے انہیں زخم ہوئے جی سنت پوری کرنی پھر پوری کرو تو نہیں کیوں کرتے آئے ہو کہ میں کہ آخر دیکھتے بھی بچی اگر وہی عشق ہے وہی سنت ہے پھر خدا را آخر دیکھتے بھی نہیں بھائی اپنے آپ کو اٹھنا کمزوری دی دلیل ہے حسین پاک دی محبت نہیں حسین دی محبت ہے یاری قرآن نہ ہوئے یاری نبی دے دین نہ ہوئے تے جا ایتھے تو گجرالے کی فروخ آباد کی لاہور شہر کی بھاور نگر سے جا ایتھے چلا جا اور یاری تیری قرآن نہ ہوئے نبی دے دین نہ ہوئے قسم خدا دی سمجھ مدینے بیٹھا ہے سمجھ دو مدینے والے دے نیڑے میں حسین دے نیڑے میں تے پہلیا قرآن تو دور ہوئے نبی دے فرمان تو دور ہوئے تے پھر پاویں مدینے بھی رہے تے پھر پہلیا سمجھ مدینے والے تو دور ہے یاد رکھ جس حسین دی خاطر اور جس قرآن دی خاطر حسین پاک نے 72 قربان کر دیتے نیرے دے چڑھے میری ایک التجا ہے یہ ہاتھ بننے نے میری جو جتھے قرآن والے ورکے شہید لب جان انہوں نے چکیا کرو زمین تو اور زمین تو سونے چکی رکھیا کرو اللہ کے قرآن والے ورکے مل جان چکن والے بن جی چکن والے انشاءاللہ رب نے شانہ تے حضرتہ وکھی تنوں کیویں عطا کردا ہے صرف زمین تو اللہ دا نام چکن ہے وہ میں شریف دے اندر ہوندا ہے کہ جڑے بندے دا والدین کافر فوت ہوئے ہون او اللہ دا نام زمین تو چکدا ہوئے تے رب انہاں دا بھی عذاب ہولا کر دیندا ہے انہاں دا بھی عذاب اللہ ہولا کر دیندا ہے اس واسطے اللہ دا نام زمین تو چک دیا رہنا تا میں آنا میرا حسین